غریب حسین دی زخمی دھی شام دے زندان اچ مظلوم بابے کو یاد کر کر کے بہوں دکھے وین کریا ایک دی میڈیسن کو شام دے زندان اچ بابے دا سر ملیا ہے بابے دے سر کو ہاں نال لا کے رو رو کے جڑے دکھے وین کیتے نیاز مولا پوری توجہ تکو کیڑا درد سنا میڈیسن رو رو کے بڑا دکھا جی وین کیتا ہے
نے عزادار رومن دی نیت گھروں ٹور آیو نوہا سنے نا میں نہ کر ہک مار اُتے بتھار لگے سجاد جھڑا میں نال جھڑی مار اُتے بتھار لگے سجاد جھڑا میں نال جھڑی ذرا دیکھ تا صحیح او ویلے تو نوحا سنے نا حسین دا یوسف بچڑے دا نیاز مولا پوری توجہ اکبر دا قاتل دا ہائیں دا بابا یا سی مار ویسی اکبر دا قاتل دا ہائیں دا بابا یا سی مار ویسی اکبر دا قاتل اکبر دا قاتل آدھا ہائیں دا بابا یا سی مار توجہ نیاز حسین اکبر دا قاتل آدھا ہائیں دا بابا یا سی مار ویسی ہی دا بابے برچی کٹھڑی ہے ان دید اتھائی سلوات